السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسی سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسی سارے ہسدے رہو تے وسدے رہو۔ رافع، ادھر آؤ۔ السلام علیکم۔ السلام علیکم۔ رافع نے بھی سلام کیا بھئی سب کو۔ اور ہم جا رہے ہیں، کہاں جا رہے ہیں؟ برکت۔ برکت۔ ملا کی دوڑ مسجد تک، ہمیشہ ہم یہی کہتے ہیں، اور ہماری دوڑ برکت تک۔ موسم بڑا جیہڑا نا عاشقانہ تے ظالمانہ ہو رہیا وے، تے پر ایہہ وے کہ بارش نہ ہو جاوے، کیونکہ زیادہ تر بارش ہوندی اے سردیاں وچ۔ ہن گھٹ توں گھٹ ساڈا نکلنا ہوئے گا باہر، کیونکہ سردی ودھدی جا رہی اے، فیر یا بارش ہوندی اے، اگے برف باری وی آ رہی اے، تے اس توں باہر نکلنا بہت سمجھو گھٹ ہو جائے گا۔ پتے ڈگن دا عمل شروع ہو گیا اے، پت جھڑ جیہنوں کہندے نیں، اوہ شروع ہو گیا اے۔ تے اسی چلدے جا رہے آں تے اسی برکت جاواں گے۔ رافع حسب معمول اپنے ڈرنکس لیندے نیں اوتھوں۔ اوہی رستہ وے، اوہی اسی دو خوار آں، ہر ہفتے اسی دوڑدے جانے آں۔ بس ایہہ وے کہ فرق ایہہ پیا وے کہ تہانوں پتے نظر آن گے ہن جیہڑے ڈگے ہوئے زیادہ روڈز دے اپر نا، کیونکہ پت جھڑ شروع ہو گیا۔ نہ کر بندیا میری میری، نہ کر بندیا میری میری، نہ اے تیری، نہ اے میری، مڑ کے ملنی خاک دی ڈھیری، مڑ کے ملنی خاک دی ڈھیری۔ ہتھیں دئیے، ہتھیں لئیے، ہتھیں دئیے، ہتھیں لئیے، ہتھیں بنھیے پلے۔ اوہ کیہڑا جیہڑا مویاں نوں پچھے گھلے۔ جنہاں باغاں دے، رافع، گاڑی نہیں آ جائے، یہیں پہ رک کے چل جا۔ جنہاں باغاں دے مر گئے مالک، اوہناں باغاں دا رب والی۔ کڈھ کلیجہ حاضر کیتا، پنجرہ رہ گیا خالی۔ کڈھ کلیجہ حاضر کیتا، پنجرہ رہ گیا خالی۔ رافع اگے اگے دوڑدا جا رہیا بھئی، رافع دی سپیڈ خاصی تیز اے۔ تم کو فرصت ہو تو میری جان ادھر دیکھ تو لو، تم کو فرصت ہو۔ ایہہ دیکھو جی، پتے ای پتے، پتے ای پتے، پتے ای پتے سارے ڈگنے شروع ہو گئے نیں۔ پت جھڑ دا موسم اے۔ سٹور وچ آ گئے آں اسی حسب معمول، اور رافع دی تلاش شروع ہو گئی اے کہ رافع ہن اپنی پسندیدہ چیزاں تلاش کرے گا۔ ایہہ سیکشن تہانوں پتہ ای اے، حسب معمول ساڈا فیورٹ۔ رافع دیکھو، چلی ملی ہے، چلی ملی، چلی ملی کہیں نظر آ رہی ہے؟ نہیں۔ اسی ہمیشہ ناکام ہو جانے آں۔ صرف اک دفعہ سانوں ایتھوں چلی ملی ملی اے، پر کدی نہیں ملدی۔ اور اسی دونوں بڑے شوق نال کھانے آں، پر نہیں بھئی، ہے ای نہیں ایتھے۔ لو بھئی، ہن رافع امتحان چ پے گیا وے۔ رافع دا امتحان شروع۔ اوتھوں لے کے ایتھے تک جیہڑے کولڈ ڈرنکس اور جوسز اور ڈرنک اور پتہ نہیں کی کی چیزاں نیں، اور رافع نوں سمجھ نہیں آندی کہ ایہناں وچوں میں کیہڑی چیز جیہڑی اے نا میں لواں۔ چلو بھئی رافع، یہ رافع ہر ہفتے آتے ہیں، ابھی تک بھی پوری نہیں پی سکے ہیں نا، پورا ہم نہیں ٹیسٹ کر سکے ہیں چیزیں۔ بول منڈیا۔ تین ہے جو مجھے چاہیے۔ تین چاہیے؟ اچھا، چلو نکال لو جو تین چاہیے۔ آپ باسکٹ تو لے کے نہیں آئے اس دفعہ باہر سے، وہاں سے؟ ایسے ہی پکڑ لو گے ہاتھ میں ہی؟ ہاں۔ چلو۔ سپر گیگو ماشاءاللہ۔ سپر گیگو ماشاءاللہ۔ یہ والے۔ بس یہ تین چاہیے۔ آج تو رافع نے فوراً ہی چوائس کر لی، ایسے فٹافٹ چٹکیوں میں۔ یہ سارے 49p۔ اچھا، چلو پھر آگے چلو۔ آگے چل چل۔ نہیں ریساں، نہیں ریساں پاکستان دیاں، او نہیں ریساں، نہیں ریساں پاکستان دیاں۔ پاکستان دیاں کوئی ریساں نہیں کہ دنیا چ تسی کتے وی چلے جاوو، بھئی پاکستان ورگی جگہ کوئی نہیں، ہے نا؟ میتھی، ہری مرچ، بینگن، یہ بھی ہم نے لیے تین چیزیں۔ میں نے کچھ نہیں لیا، دیکھا۔ پکڑو، یہ ہم دیں گے جا کے کیش کاؤنٹر پہ۔ رافع دی سپیڈاں چیک کرو بئی، اسیں لے کے نکل آئے آں۔ ہوا خاصی تیز اے، شاید ایہدے وچ ہوا دا شور وی تہانوں سنائی دے رہیا ہوئے گا۔ بس اسیں ہن واپسی دی ساڈی تیاری ہو گئی اے، اسیں دوڑنا شروع کر دتا واپسی تے۔ رافع، لو مجھے پکڑا دو، تھک جاؤ گے آپ۔ ہیوی تو نہیں ہے؟ اسیں بینگن لئے نیں، ہری مرچ تے نال لئی اے میتھی، تے نال رافع نے لیا کولڈ ڈرنکس۔ ساڈی تے اج دی ہو گئی اے شاپنگ کمپلیٹ۔ سنڈے شاپنگ جیہڑی اسیں کرن نکلنے آں۔ ایہہ حصہ سی جتھے پچھلی دفعہ مینوں اماں جی ملے سن، جنہاں نوں میں سلام کیتا سی۔ تے اوہناں نے میری سٹک دیکھ کے مینوں سمجھیا سی کہ میں کوئی میٹر چیک کرن والی آں۔ ہوا خاصی اج، کوٹ شوٹ تے اسیں پائے ہوئے نیں، پر ایہہ وے کہ خاصی ہوا۔ ہن دن بدن اس طرح ٹھنڈ ودھدی جانی اے تے ساڈے واسطے باہر نکلنا جیہڑا اے بڑا اک انہونی چیز بندی جائے گی۔ تے پچھے دیکھو، میں پھل تہانوں دکھانی آں، شاید تہانوں نظر آن۔ بڑے خوبصورت پھل نیں۔ رافع، ادھر تو آؤ نا، خدا حافظ تو کہہ دینا سب کو۔ اور پھر میں بند کروں یہ۔ اللہ حافظ۔ اللہ حافظ، تے رب راکھا۔ نیکسٹ سنڈے پھر شاید ہم نکلیں، دو خوار نکلن گے تے شاید پھر اسیں، کی کہندے۔ رافع، مجھے آپ نے بتایا نہیں، آپ کا فیورٹ سانگ کون سا ہے؟ پتہ نہیں۔ نہیں پتا؟ سنتے نہیں ہو کوئی سانگ؟ سنتا ہوں۔ سنتے ہو؟ پھر کون سا فیورٹ ہے آپ کا؟ فیورٹ نہیں کوئی۔ فیورٹ کوئی بھی نہیں ہے؟ یار، یہ کیسا لڑکا ہے آج کل کے زمانے کا، اس کو کوئی سانگ ہی اس کا فیورٹ نہیں۔ اچھے لگتے ہیں۔ اچھے لگتے ہیں۔ اچھا، فیورٹ نہیں، اچھے لگتے ہیں بس۔ چلو ٹھیک ہے، جو سنا دو پھر ہمیں کوئی اچھا لگتا ہے تو۔ نہیں آتا؟ نہیں؟ آج ایسے شرم آ رہی ہے۔ چلو وی، رافع نوں آ رہی ہے شرم، تے اسیں فیر تہانوں کہندے آں خدا حافظ، فیر ملاں گے، اللہ حافظ تے رب راکھا۔